بھی سب کو نفرت ہے جدے ایک چھیٹے سرکے دن چھٹا بھئی زبان جن چھیٹا بھئی زبان جن قطرہ بھئی زبان جن کو ڈراپ شراب دا نام ہی دے دینا ایک قطرے نال جے کو نفرت ہے تو سا پیسے گھندے شوق نال پیندے عقل کی دے گا اے دین کو دوری دا سبب ہے دیکھو نا ایک سگریٹ ہے سگریٹ دوتے واضح طور دوتے لکھا ہے تمباکو نوشی صحت کے لیے مضر ہے وزرات صحت انہاں لکھ کھڑا ہے عقل تے اندھے اتنے تھی چکے ہیں شوق نال گھندے کھڑے پیندے کھڑے چنگے بھلے سیانے ہی ہوئے تو سب پڑھے لکھے حضرات مگر بساؤ تو صحیح ایسا کو علم کرنا سی ایک بات یاد رکھا ہے اے علم سارے کو تاں آسی جلے ایسا دین مصطفیٰ تو واقع آقا کریم دے دین مبارک تو سب کو واقفیت حاصل ہوسی اور جلے سب کو پتہ لگ گئی سی کہ اللہ رب العزت کی ذات پاک نے شرع دا علم کنا کو عطا کی اور شرع دی حیثیت اللہ رب تعالیٰ دی ذات پاک نے مصطفیٰ کریم دے غلامہ کو کیسی عزت عطا کی اللہ رب العزت کی ذات پاک نے فرمایا جے کو میں رب تعالیٰ دی ذات پاک نے اپنے ہاتھ نال بنائے انہاں کو میں رب تعالیٰ دی ذات پاک نے سب تو پہلے جڑی چیز عطا کی تھی وہ علم عطا کی علم عطا کی تھے آج احمد رضا تورے سامنے پنڈال وچ موجود ہے اسٹیج جو تے عزت دیتی ہے کھڑے تھی گئے استقبال کیتے ہوئے گل وچ ہار پاتے ہوئے سب کو اسٹیج جو تے بلائے ہوئے کرسی تے بلائے ہوئے سب کو چیئر تے بلائے ہوئے تورے کو پوچھنا چاہنا تو کو میری حیثیت پتہ تو کو میری اوقات پتہ ہے تو کو ہے پتہ ہے کہ میں چوکے ملکاں دا مالک ہاں چوکیاں جائیداداں دا مالک ہاں چوکے مربیاں دا مالک ہاں چوکے علکاں ملکاں دا میں وارث ہاں میں ایک وستے گھر وچ موجود ہاں ایک وستے گھر وچ رہنا اور چک دا ایک وستا گھر ہے جتھاں سرکاری پلاٹ ہے ساری رہائش جو تائیں ہے جی میں ایک مولوی کو ایک پلاٹ دیتا وے تو ہی تائیں رہے جلے بیا مولوی آوے سے تیری مری چا چھوڑ اساں ہوں حیثیت تے اساں لوگ ہیں مگر آج جی اگر ممبر دے تے عزت ملی ہے تو میں تارے کو پوچھنا چاہنا وچ کیا ہے جن دی وجہ تو عزت ملی ہے کمال کیا ہے جن دی وجہ تو عزت ملی ہے کمال ہے غلام نبی دے ہیں وچ ہے علم وچ ہے علم حال میں صرف علم ہوتے بولے سا اگر میں زیادہ باس نہیں کرنا صرف علم کو سمجھاما بل میں تو دسے نا ہن میں پہلے عرض کیتا بھئی علم دا معنی تھی دے جاننا سرے کیچ بولو جاننا ایمیں نا تو سا جتنے آباب بیٹھے ہوئے شعبے والے تو علاوہ جڑا ای شعبے دار بندہ ہو سی اون دے کول علاوہ جتنے تو سا آباب تشریف فرما بیٹھے ہوئے اگر کئی بندے کول وال کپن دا علم ہوئے وہ کو کیا دے نہیں جنہیں کول وال کپن دا علم ہے تو آڈی اون دے سامنے حیثیت کیا ہوندی ہے چھوٹے جو بندے ہیں سان بالکل سادہ سوال کی دے تو آڈی اون دے سامنے حیثیت کیا ہے تو سا وڈے سارے ہوئے مگر جو ہی ہوں دے سامنے پھٹے دے باسو یا بننے دے باسو سر ہے کہ اگر ہو سو دیاتی بندے دے بننے دے بیٹھے ہو چھل گن سی اگر سریعت ہوندی دکان اچھی ہائی لائٹ تھی ویسی وڈی دکان تھی ویسی تو میرے خیال دے دری کرسی دے وائن باسو یا پھٹے دے وائن باسو ایویں نا نہیں ہے بھامے ہو اے سی لواوے تے بھامے جیڑی بلا کراوے نہیں ہے وال کپن دا علم ہے ہن جے کول وال کپن دا علم ہے تو سا دے سامنے سر جھکا باندھے وے جیندے کولو صرف وال کپن دا علم ہے تو آڈا سر اوندے اگو جھکوے دے تے جیندے کولو قرآن ہی ہوئے حدیث ہی ہوئے پر اوندے سامنے نورو کھارو تھی کر سو تو کار گھن جڑا کوئی کرے نہیں کار گھن تو اوندے سامنے نہیں تھیا اگلی گاری کرا چاہ تو نبی دے وارث تے سامنے میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دی ساتھ حق دسنے ارشاد فرمایا العلماء ورثۃ الانبیاء سرکار دی تے پاک نے فرمایا جڑے انبیاء دے وارث ہیں وہ وقت دے ہن علماء دیاں قسماں ہیں وہ میں تو دسے نا اور علماء دیاں نشانیاں ہیں وہ میں تو دسے نا حضرت سیدی عمر بن خطاب رضی اللہ تعالیٰ سے دے بڑے پتر پاک حضرت عبداللہ بن عمر بن خطاب رضی اللہ تعالیٰ سے دے پاک اے نبی سے دے پاک دے صحابی بھی ہیں عقیدے کو پھرولی بنا اے نبی سے دے پاک دے سالے بھی ہیں اے نبی سے دے پاک دے سالے تا ہیں مگر قیامت تک دے کلمہ پڑھن والے دے مامے ہی ہیں سبحان اللہ ایک دفعہ وال آکھاں چاہیے لفظ نبی سے دے صحابی بھی ہیں آقا دی ذات پاک دے سالے بھی ہیں
تے قیامت تک دے کلمہ پڑھن والے دے مامے بھی ہیں. ماما کون ہوندے بھلا؟ بولو جی دی بنی بنائی ہوئے بولو جیڑا بالکل نہیں بولیندا چکے تھی وے ہیں پر اب ماما دا ہے نا ماما دا ہے نا زمین نہیں رہندا بڑا رولا تے یو کچھ ہوندی خدا دی اور دا زمین والے پاسے تو سب پھا ماری ودے ہاں داڑھی تریجے پٹن دے تلے پٹکا 12 گز دا 3 کروڑ دی گاڑی بھین روندی بن کے مر میں کو لکھتے دے جڑی زمین دا حصہ بھیڑ کو نہیں بھی دیتی تے کو ہی زمین دفنے دیں تے کو ہی زمین دفنے دیں چلو نہ دے تو بل گھین دا مانی مرے دفنے دے ہی نہیں دفنے سن کہتے سرکاری جا اکثر جب پیو دی کپر ہی رقبے چ پڑے نے اٹھائی پڑے نے کہ ہی جگہ تے پڑے نے او نہ ہوے کہ رقبے دا ریٹ مک نہ تے یا جڑے رقبے دے کونے چ پیو دی کپر بڑھدی پئی ہے ہوں رقبے دا ریٹ ابا جی جیڑی جہنم کو کٹھا کیتے ہوئے نہ بھین کو دیتے ہوئے نہ بھیراواں کو دیتے ہوئے نہ ہمسایاں کو بننے تو سدھا لنگھان دیتے ہوئے آج تو ہوں قبرستان ہوں تو کو رقبے چ نہیں دفنے دے انہاں کو پتہ ہے ساڈا ریٹ بکوے سی ایکو چاؤ قبرستان دے فلانے کونے دفناؤ چا ون ہن زمین کیا کرے آسی ازریل درگٹ کل پکڑے سی ہکو جملہ آکسی جویں دنیا وچ بے شول ہمیں اج انہیں پڑھ بے شول دکھاؤ کت کڑکے دھڑکے ہم تم گئی چپ چاپ ستا پئی بول دکھاؤ ہن بڑی گاڑ ہزار تیرے ہن ایک ہمرائی تک کول دکھاؤ بدبختہ مال پرائے کھادری ہن پکڑ کئی کوئی جھنجھوڑ دکھاؤ ایک لیر دے باتھے چ بدھا پئی اے طاقت گنڈ کھول دکھا وٹے دے بننے اگا پیچھا کرے نہ ہمیں ایک گنڈ دے ایک لیر دے گنڈ وچ گنڈا پئی اے طاقت گنڈ کھول دکھا ہن شوق پیر پہاڑ تے ہن سکھڑی انگل تک ابا ابا کون ہے ابا ماشاءاللہ بہت اچھا گودا ملک اما ہائے ہائے جنت ہن بھائی طرح کا کرو ابا جنت ابو رکھی دا کھڑا ہے بانے اولان دا نہیں لگتا ہے خدا خراب کرے رکھیں دے جیندے بانے چن مرن دے بعد وال برام دے چایا یہ جیندے برام دے چ رکھوا مریا جی دے اتائی رکھے نے جیتا روڑی آئی دے روڑی دے نال وائیں کے دھواں جو لائے نے بابا ہوں شو دے دمے چموئے جنہیں بسی میں سانپ باندھ تھے تے دھوئے چجائیں باندھ نہ تھی جی آکسیجن سلنڈر لا رکھا لا میں سید دا ایک جملہ سون گن دل دی تختی نال لائی دا سمائی دا تیاری تو ہی کر امب وہائی بیٹھے امب جیسے کنک وہائی بیٹھے کنک جیسے مکائی وہائی بیٹھے مکائی جیسے پیو کو جو سمائی بیٹھے تیاری کر جیسا کرو گے تدین و کما تدان تے بئی زبان ہے توری چھوڑانی بولی آج کل نوی جڑی انگریزی بولی آئی ودی ہے ٹیٹ فار ٹیٹ تے سرائکی دی بولی جی ہو جی ہاں کرے سو جیڑا کو جو ہے سو تے وہ اماں دا جڑا بھیرا ہوندے نا وہ بالا دا مامے نال بڑی بڑائی کرو میں اگلو ایک نا گندا پیاں لگ رہی تھی تو سارے دی بڑی بڑائی ہو سی جی اگر نہ ہوئی تو میں ول عقیدے دا جڑی میں ذریعے ہوا بھیجے تھا ول برداشت کر گنا ہے جڑا اماں دا بھیرا ہوندے وہ بالا دا ماما ہوندے جڑا اماں دا بھیرا ہوندے وہ بالا دا ماما ہوندے تے جڑا بیبیاں دا بھیرا ہے وہ مومنا دا ماما ہے ہائے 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 سبحان اللہ میں تو کہتا ہوں کہ میں عقیدے کو انڈے دا بیاں تے میں سارے دے عقیدہ تے میرے کو پتہ لگ وے سی جے عقیدہ تہاڈا درست ہویا میں مدینے رلے جڑ سوں جے عقیدہ صحیح طرح ہویا پر ایک کتاب دا ورقہ بیا چولے سا حضرت عبد الرحمن ہومن تا مومنا دے مامے ہیں حضرت سیدنا عبداللہ چیئے بھیرا ہومن تا مومنا دے مامے ہیں اگلا جملہ دیتے چیک پیا کرنا امیر معاویہ ہومن تا مومنا دے مامے ہیں
طرح تھیوان لگی ہے مسجد وچ بیٹھے ہوئے خیال کر بوے سیدھے پاسے مونگی دی بیٹھے ہوئے خیال کر بوے آج جمعے دی نہیں ماری ہوئے خیال کر بوے اپنا عقیدہ ٹھیک کرائے اپنا عقیدہ ٹھیک کرائے ایک بندہ بھی آ کے تو امیر معاویہ سائیں دا نام کیوں گھندے ہوئے میں کہ کیوں جڑا ساڈا عقیدہ اون دے بارے بہت طرح ہے میں بندی دی کھوج چ لگ گیا کھوج چ لگدا لگدا میں گھر تک پہنچا میں گھر تک جلے پہنچا نا بہر میں جلے گھر تک پہنچا نا میں جلے گھر دے اندر پہنچا میں اون دی خدمت دے اندر ہر کے میں کہ بندہ کیویں وہ آ کے بہنی دا کھا دی ودے میں کہ تو دا بغض رکھیں دے جڑا آپ میلا ہے وہ بے کو میلا سمجھ سی تے جڑا آپ ستھرا ہے نا وہ بھی کوئی ستھرا سمجھ سی سنیوں تو کو مبارک ہوئے تو کو مبارک ہوئے رب دی ذات پاک نے جڑا سب کو عقیدہ عطا کیتے حضرت عبداللہ بن عمر بن خطاب کو پوچھا گیا عالم دی نشانی کیا ہے پٹکے دیکھتے بولوں چولے دیکھتے بولوں گڈیاں دیکھتے بولوں مرکز دیکھتے بولوں مدرسے دیکھتے بولوں سب کو کیوں پتہ لگ سی عالم ہے آپ فرمایا ترے نشانیاں دکھائے چا پتہ لگ ویسی عالم ہے یا کہنے انہاں کہ کیا آپ فرمایا سب تو پہلے عالم دی نشانی ہے اس نے دل وچ بغض کہنا نہ ابو بکر دا بغض سی نہ عمر دا بغض سی نہ عثمان دا بغض سی نہ علی دا بغض سی نہ طلحہ دا بغض سی نہ زبیر دا بغض سی نہ حسن دا بغض سی ہائے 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 نہ حسین دا بغض میں جلو پہ میں واپس ایتھائی آوے سا میں ایتھائی آونے کھڑا جو ایتھائی آمڑا ایتھائی ہیں نہ حسن دا بغض ہوئے نہ حسین دا بغض ہوئے نہ ابو سفیان دا بغض ہوئے نہ امیر معاویہ دا بغض ہوئے نہ امام اعظم ابو حنیفہ دا بغض ہوئے نہ دات علی حجویری دا بغض ہوئے نہ مہر علی دا بغض ہوئے جن دے پیچھو ہون تک نمازاں پڑھی سے نہ وڈے استاد دا بغض کھا گئے مولوی کھا گئے نماز دا ٹائم دیئے پیچھو ایسے امام دے گلائی ہوندہ پچھو ہی یا ناک کپوا یا بند کر پوسی کریں دے ساڑی کڑھیں دے تے پچھو نمازیں ہی پڑھ دے امام ضمیر دا نا ہے جے نیم منے دا نہ من جتو مردیا بھی بنی پڑھ پر خیال کریں پڑھی برباد کریں نہ کریں نک بچ ویسیا نہ سجدے دا ثواب ملسی نہ عبادت دا ثواب ملسی جے سجدہ قبول کراونا چاہنے بل نکا جیاں ٹکڑا ہی کو ستھرا چکر سجدہ بعد کسی قبول پہلے دی علماء دا دل چ بغض نہ ہوئے ایک عالم دی نشانی ہے کون دے دل چ بغض نہ سیدھی جائیں گالے اساں دا تواڈے نال ٹھر دے ایمان تواڈی ہٹیاں بڑیاں کھڑیاں نا اساں بڑے ٹھر دے تے تواڈی چھوٹی ہٹی ہوے اساں دے وڈی ہٹی تھی اساں ول ٹھر دے تے تواڈی کمرے دے تے کمرہ آ ونے اساں ول ٹھر دے تساں بئی گڈی گھن گھن اساں ول ٹھر دے تساں 20-25 ڈھانڈے گھن گھن اساں ول ٹھر دے تواڈے 20-25 ڈھانڈے ویک ونجن تے تساں رقبہ پیا گھن گھن تے اساں کرا آئے ودیوں اساں دے اگے تا قلعے بڑے کڑے ہن خیر ہے او دے کا کبھی رقبہ گھن واہ اساں دے یار ڈر گئے پتہ نہیں کیا تھی گئے چلو چلو اللہ تے کو وداوے اساں ٹھر دے اوئے اوئے مولوی صاحب رمضان شریف دا مصلی پڑھا دے مٹی کٹھی کرے چا تے ربیع الاول شریف دے پروگرام کٹھے کر دے مٹی کٹھی کر دے موٹر سائیکل گھنے چا اوئے کھا کھا رگڑی اٹو کیوں سنو سنو ارے ایک گال میں سید یاد رکھا ہے سڑدیاں کو اللہ سڑیں دے وے ٹھردیاں کو اللہ ٹھریں دے وے اور میں بڑی دلیل دینا چاہنا ابو جہل سڑدا ہائی سڑدا پے سڑدا راسی صدیق ٹھردا ہائی ٹھردا پے ٹھردا چلو ہن اگلا ایک عالم دی پہلی نشان عالم دے دل دے اندر بغض عالم دے دل وچ بغض کیونکہ علم ہے نور تے بغض ہے اندھیرا دو میں چیزاں ہی کی زیادہ کٹھی نہیں تھی جتنا بغض ہو سی نا علم کہنا ہو سی جتنا علم ہو سی نا بغض کہنا جتنا ساڑ ہو سی نا ٹھار کہنا ہو سی جتنا ٹھار ہو سی ساڑ کہنا ہو سی
اگر آگے احمد رضا تو آج بڑی مشکل پاچ سب پتہ کہ لگ بھی اندر ٹھردا ودے یا سڑدا ودے میں کہ پاکاں دا ذکر چکی تا کر منہ ڈٹھا کر سڑدا یا ٹھردا منہ ڈٹھا کر جا اگر جمپر ونین اوڈ سرائے کے چمانی میں تقریر کریں یعنی مرجھا ونی فوراً مایوسی چھا ونی سمجھے فارے جے کھیل کو تے کھینڈ پوے تے کینڈر ونی کہ میرے نبی دا تے میرے پاکاں دا شان بیان پیاتی دے سمجھے محمد دا غلام ٹھرانا دا خیال کیتا کرو امام علی مقام دی ذات تے گالی نہ کیتیاں کرو یہ سارے ویڈیو پیدا تھی ہے خدا خراب کرنے پیچھو ڈاڈا بابا گراڑائی بھونک دے پاکاں دے کہتے کیرڑی جفے شتیرہ پاکاں تے کو موضوعی پاک لگ گھر مر گے تیرا کوئی سود تے چبو پتہ ہے یہ سود تے بولے نا دوال مقتدی مدیج جو کڑھے نا تو کوئی صدقے تھی ونیا جڑا مولوی دھری ایک بولا نگا 1000 والا 7 دفعہ بتا دے ای میں دیتا پتہ دے مرچا بتا دے چولہے جے پیا سٹے دے تاکہ نظر نہ بھیج اساں نال جدا بڑا نوٹ دے دیتا تے والو کو ولی ولی نہیں ولی بدے ہاں ولی میں ساری منہ بند کرنے ہو میں نہ تساں نوٹ دکھاؤ چا ساڈا منہ بند ہے مگر ہنا دے بند تھی نے جڑے علماء سو ہے جڑے شد وک دے ودا پاتر دکھاؤ شد میں باچھا ڈھیلیاں تھی وے منگے نے وہ ٹھوک بناتے بیٹھے نہ دو کشن نہ دو پر جوان بیٹا جو ہے قلعہ گاڑتے بیٹا تھا ہے ایک بات یاد رکھا ہے سنیاں دی بد قسمتی وے جی میں قدر نہیں وے کرے دے لگتا چکے دے وے جلے مر کے وال اچھاڑے سکے دے کاش اتنی بڑی علمی شخصیت جنہ دے کلاس پھیلو سبق پھیلو مدرسہ پھیلو پیر سید علامہ قاری مفسر قرآن غلام رسول سعیدی ورگے تبیان القرآن جائے پوری محبوب دی امت تو تے احسان کرتے سبو قرآن مجید عطا کیتے تفسیر نال جنہوں کو کاظمی لجپال کریم غزالی سما راضی دوران ورگی علمی حیثیت بیٹی فرمی دیئے میرے مدرسے پڑھا اور جو تارے بس مانگا علاقے چھپا ہوئے حالت ہے قدر کرو چیندے قدر کرو مرن دے بعد کوئی ایسی میں ماربل دی پھٹی لوا دینا کوئی ایسی میں شنیل دا کپڑا سٹینا دے کوئی ایسی میں دبئی چاہیا چیندے ریڑ گئے کوئی پترہ دی شادی ہوئے تا کروڑوں روپے خرچہ کریں گے پتر دی شادی جو تھی دی پیا یا دبئی چو نہیں جوان ٹورا نہ جوان باہر ملکی چوئے کنجریاں نال بوک پہلے تھی گئے پر نیدہ جو کنجر پہ ہیں کنجر بوجھ کو نہ کروے تھے ہوئے مسلمان نہ چاہے کنجر ہے میں بھی آج استادہ دی خدمت اندر عرض کرنا چاہنا توڑا علاقہ ہے تو کو پتہ ہے بہتر پتہ ہے علم تو کو ہے خبر تو کو ہے ہر خود پتہ ہے ہر پانی دا پتہ ہے ہر علاقے دا پتہ ہے ہر قوم دا پتہ ہے تو کو اگر پتہ لگ بنی نہ شادی دے موقع تے کنجری نہ چاہیے اللہ دے نام میں سیدی تے ہاتھ جوڑی کرا نکاح پاون نہ منے اور جڑے پنڈالے چ علماء بیٹھے میں انہاں دے قدماں تے ہاتھ رکھ کے آکھنا چاہنا میں دیکھنا چاہنا کہ میں جرات رکھتے کوئی نکاح پاون نہ دے کھیل کا کیتی کھڑے گندا ہے ایک بکرے دی کھال چلے دے تھاکوں ادا کھڑے ہیں انہاں دے استنجے کر جماعت کے اہل سنت تے تساں لوگ اپنی زمین دا وچر مال دی زکات دیو ہاں ایسا ادارے نہ چلے گا کنجری جو موک مکا کیتے اٹھے بھار چھوڑیے فیس خسرے جو منگے اٹھے دیتس جا شادے دے بھی پنجی نہیں مانا بہت بار سارے سجنے کو کٹھا کر دے دے کیمے وال کیمے بارش آئی میں کہ جی میں آئی گئی تو میں آئی اٹھا ساکو کیا ساری جتی دے کھوری دے تلو تھاگے کو کچھ نہیں تھی باہمیں پچھا مائیں کہ تم روڑیاں انہاں دیا صاف کرا تے باہمیں انہاں کو
گڈیاں دھوا دے بھاویں جڑا کچھ کر مٹی تے دی جن دی آئی گئی اڑنی اتے او لگ سی جڑا نترا جڑا صاف ستھرا جڑا پیور ہو سی تے ایک نمبر ہو سی تساں بڑے سیانے لوگ ہی تساں پانی اج کل عام نہیں وے پیندے تساں پانی پیوریفائی والا پیندے وے یعنی فلٹریشن والا پانی پیندے وے فلٹر والا پانی پیندے وے ایویں نا جے اگر پانی فلٹر والا ڈاکٹر بھی ریکمینڈ کر دیں دے آدھے فلٹریشن والا پانی یوز کر تیرے دل میں پانی خراب ہے ایویں نا اگر تساں پانی چھان تے پیندے وے اللہ فرمائے میرے دین واسطے ہی ہر مال نہیں لگتا میں ہی چھنے نا ایک کاری